Welcome to Boota House, welcome to Boota House. کیا کام تھا ڈائریکٹر صاحب؟ سویٹی، دیکھو مجھے۔ دیکھ رہی ہوں۔ مسلسل دیکھو مجھے۔ کنا ویکھاں؟ توے دے منہ ول۔ مجھ میں کیا کمی ہے؟ اگر میں حکیم ہوتی نا تو بتاتی کیا کیا کمی ہے تم میں۔ میں جانتا ہوں کہ تم ایک فلم سٹار بننا چاہتی ہو، لیکن ابھی نہیں۔ کیوں نہیں؟ یہ تیری شادی کی فلم ہے جس میں میں نہیں آ سکتی؟ میری شادی کی فلم ہوتی تو تمہیں میں ہیروئن لے لیتا، لیکن میں میٹھی سے وعدہ کر چکا ہوں۔ تو میں کون سی نمکین ہوں؟ میں میٹھی لونی چیک نہیں کرن آیا، میں فلم دی گل کرن آیا۔ تے کر فیر۔ میری گل من۔ کون سی؟ اوہ جیہڑا گنجا اے، اوہ بوٹا، اوہدے کولوں گل جیہڑی تینوں میں کہی سی، اوہ منوا لے تے تینوں میں پکی فلم دے وچ ہیروئن لے لاں گا۔ جس طرح کا آپ کا رنگ پکا ہے؟ ہاں۔ سویٹی، میں نے سوچ لیا، جب اتنا پیسہ آنے والا ہے، پھر میں کرایہ دار نہیں رکھوں گا۔ تو کیا رکھیں گے؟ کچھ بھی رکھ لوں گا، لیکن کرایہ دار نہیں رکھوں گا۔ سر پہ بال تو رکھ نہیں سکتے، اور کیا رکھیں گے؟ دیکھیں، میری بات سنیں، میں نا کرایہ دار نہیں رکھوں گا۔ جب اتنا پیسہ آ جانا ہے، میں نے نوکر نہیں رکھنا، ڈائریکٹ مالک رکھوں گا۔ واؤ، وہ میں نے آپ سے کچھ کہنا تھا۔ مجھے کچھ کہنا تھا؟ جو بھی کہنا جلدی کہہ لو، پیسہ آنے سے پہلے پہلے جو مرضی کہہ لو، بعد میں میں نے کوئی بات نہیں سننی، کیونکہ پیسہ ہی میرے پاس اتنا آ جانا، میں نے نوکر رکھ لینے ہیں بات سننے کے لیے، وہ سنیں گے بات۔ میرے کان اتنے فالتو نہیں ہوں گے کہ لوگوں کی بات سنتے رہیں۔ کانوں کے علاوہ اور کیا استعمال کر لیتے ہیں آپ؟ نہیں نہیں، ڈرو نہیں، ہاتھ بھی استعمال کر سکتا ہوں، لیکن مارنے کے لیے نہیں۔ ہاں، وہ آپ نے بات کرنی تھی، وہ کون سی بات؟ ہاں، وہ میں نے کچھ کہنا۔ کہیے نا، کیا کہنا چاہتی ہیں؟ چلیں، میں بعد میں کہتی ہوں، میں بھی۔ نہیں نہیں، کہاں جاتی ہو آپ؟ یہاں پہ پاکستان میں تو ٹائم پہ کبھی PIA کی فلائٹ نہیں گئی، ٹائم پہ کبھی ٹرین نہیں گئی۔ یہاں پہ تو جب بھی جاتی ہے، گیس ٹائم پہ جاتی ہے، یا پھر پانی ٹائم پہ جاتا ہے، یا پھر لائٹ ٹائم پہ جاتی ہے۔ بات تو بہت اچھی کرتے ہو، تربوز کے سر والے۔ سویٹی میری جان، کیا ہوا ہے؟ کچھ نہیں یار۔ یار بتاؤ نا، کیا ہوا ہے؟ کچھ نہیں۔ یار مجھے پتا ہے تم پریشان ہو، بتاؤ آخر مسئلہ کیا ہے؟ یار میں ڈرتی ہوں کہیں بوٹا مجھے انکار ہی نہ کر دے۔ لو، ایسا ہو سکتا ہے کہ تم کسی سے کوئی بات کرو اور وہ انکار کر دے؟ اگر اس نے انکار کر دیا تو؟ اس کے سر پہ تو بال بھی نہیں ہے تو میں یہ کہہ دوں کہ میں اس کے بال کھینچ لوں گی۔ چلو، اس کے کان کھینچ دیں گے۔ تو وہ چشمہ کیسے لگائے گا؟ ارے یار، اتنی سیریس کیوں ہے؟ یار، مجھ سے نہیں ہوگا یہ کام۔ لڑکی، میری بات سن، جیسے جیسے میں کہتی ہوں نا، ویسے ویسے کرو۔ یقین کرو، دنیا کا کوئی بندہ تمہیں انکار نہیں کر سکتا۔ اور وہ بوٹا تو پھر کوئی چیز نہیں ہے، لکھوا لو مجھ سے، وہ تمہیں کبھی انکار نہیں کرے گا۔ تو پھر مجھے کیا کرنا ہوگا؟ یہ موبائل پکڑو اور جو جو میں کہتی ہوں وہ لکھو اور اسے میسج کرو۔ جانو، مجھے بالکل بھی اچھا نہیں لگتا۔ نہیں، آپ اچھے لگتے ہو، لیکن یہ اچھا نہیں لگتا کہ ہر بار آپ ہی کال کرو۔ آپ ایسا کرو، آپ ایک کام کرو، آپ مجھے نا بیلنس کروا دو۔ یار، رات آپ نے جو کروایا تھا، اس کی میں نے موویز وغیرہ دیکھ لی، ختم ہو گیا نا۔ آپ ایک کام کرو، آپ 5-6 ہزار کا اور کروا دو، میں آپ کو خود کال کروں گی، ٹھیک ہے؟ اوکے۔ ابھی نہیں آیا۔ ہاں، آگے آپ کو میں خود کال کرتی ہوں، اوکے؟ اوکے۔ ہیلو۔ جانو، آپ کی آواز نہیں آ رہی۔ ہیلو۔ ہیلو۔ کتنی جلدی بکرا بن گیا۔ تمہیں پتا ہے سلک، بوٹا مان گیا۔ تمہیں پتا ہے سلک، بوٹا مان گیا۔ یار بیٹھو، میں بہت ایکسائٹڈ ہوں، بوٹا مان گیا۔ تمہیں پتا، تمہاری دوست تو ہے ہی آئٹم نمبر 1۔ ہاں یار، جب ہم لوگ پارٹی پہ گئے تھے تب میری فرینڈز بھی تو یہی کہہ رہی تھی، کس آئٹم کے ساتھ پھر رہی ہو؟ اب یہ تم بےعزتی کر رہی ہو۔ اور کیا، تمہیں پھولوں کا ہار چراؤں؟ اچھا بتاؤ نا، بوٹا صاحب کیسے مانے؟ بوٹا سمجھ رہا تھا جیسے میں اس کو پسند کرتی ہوں۔ لو جی۔ کیا لو جی؟ 100 روپیہ۔ اس کا میں نے کیا کرنا ہے؟ یہی سوچ کے تو میں دے رہا ہوں کہ میں نے اس کا کیا کرنا ہے۔ آپ ناراض کیوں ہو رہی ہیں؟ میرا دل لے لیں، اس کی کوئی قیمت نہیں۔ تیرا دل خراب ہے؟ خراب تو نہیں ہے، ویسے میں سوچ رہا ہوں کہ 100 روپیہ رکھ لیں نا۔ سویٹی کا عاشق اور وہ بھی اتنا غریب۔ ایک دن اتنا پیسہ میرے پاس آ جائے گا نا، تو پھر دیکھنا کون غریب ہے اور کون امیر ہے۔ پیسہ آ لینے دو میرے پاس۔ یہ جو تمہارا ڈائریکٹر ہے نا، دیکھ لینا، ایک دن مجھے ہیرو کاسٹ کرے گا۔ جسے اپنی کاسٹ کا نہیں معلوم، اس کو کون کاسٹ کرے؟ اے! ساری دنیا کو پتا ہے کہ بوٹا کون ہے۔ بوٹا جی چھوڑو، اس کی تو عادت ہے۔ اس کی عادت کو چھوڑیں، میری عادت کو دیکھیں۔ میں جو چاہتا ہوں وہ ہوگا۔ جی جی، وہی ہوگا۔ وہی ہوگا؟ جی جی۔ جو میں چاہتا ہوں وہی ہوگا؟ وہی ہوگا۔ سوچ لیں۔ سوچ لیا۔ جاؤ پھر ٹنڈ کرا کے آؤ۔ سویٹی، آپ کیوں ادھر آئی ہیں؟ پہلے تو آپ یہ بتائیں، آپ ماسک لے کے کیوں سوئے ہوئے تھے؟ وہ دراصل نا، میں نے اس لیے پہنا، میں جب سوتا ہوں نا تو مجھے خواب آتے ہیں، خواب میں بندے بہت ملتے ہیں مجھے۔ میں نے کہا کسی کو کرونا نہ ہو، اس لیے۔ اچھا۔ تو وہ خواب میں نا مجھے کسی نے پیسے دینے آنا تھا نا، میں نے کہا چلیں، میں نے سمجھا وہی آ گئے۔ تو اس وقت خیر ہے نا؟ جی جی، آپ سے ایک بات کرنی تھی۔ جی کریں۔ وہ میں نے آپ سے کچھ کہنا تھا۔ آپ گھبرا کیوں رہی ہیں؟ بات کریں، کریں نا بات۔ آپ مجھے اپنا بھائی سمجھیں۔ بھائی؟ یاراں بھائی، آپ کی بہن کا بھائی۔ وہ نیند سے اٹھا ہوں نا، پتہ نہیں چلا، اس لیے۔ آپ بات کریں، کون سی بات ہے؟ وہ میں نے کہنا تھا کہ ہاں، مجھے قبول ہے۔ مجھے پتا تھا بوٹے، آپ انکار نہیں کریں گے فلم کے لیے۔ مجھے فلم شوٹ کرنے دیں گے اپنے گھر میں۔ فلم؟ ہاں، وہی والی فلم جس کا نام قبول ہے۔ کس کی فلم؟ میری فلم۔ آپ کی فلم؟ بہت پیسہ ملے گا۔ آپ کی فلم؟ جی۔ آپ کی فلم تو مہندی سے شروع ہو جائے گی، پھر ہماری شادی کی فلم بنے گی، پھر ولیمے کی بنے گی، پھر دسویں کی بنے گی، پھر چالیسویں کی بنے گی۔ یہ دسواں چالیسواں شادی میں تو نہیں آتا نا؟ جی۔ ویسے میں کہہ رہا تھا، تو فلم کون سی بنانی ہے؟ جس کا نام قبول ہے۔ قبول ہے۔ قبول ہے؟ قبول ہے؟ قبول ہے۔ قبول ہے؟ قبول ہے۔ جا مولوی، توں وچوں نکل۔ قبول ہے، قبول ہے، قبول ہے، قبول ہے۔ او سائیں، جدوں میں نوجوان ساں نا۔ اچھا۔ ہاں، تے میرا قد پورا 6 فٹ سی۔ میں سائیں آں، ایڈا وی سائیں نہیں۔ توں نہ کر یقین۔ میں کیوں کراں یقین؟ میں تینوں دس تے رہیا واں، جدوں میں نوجوان ساں، ہاں، میرا قد 6 فٹ سی تے میں اپنے توں وڈے کم کردا ساں۔ کیہڑے، کیہڑے، کیہڑے؟ یقین کر، جدوں پنڈ چ لڑائی ہونی، میں اک اک بندے نوں اک اک ٹھاپ مار کے سٹ دینا ساں، ڈھیر کر دینا ساں۔ اودھر ای فنش۔ یقین کر توں۔ چاہیدا۔ ہاں۔ اوئے، جب میں گاؤں میں تھا نا، میں نے گائے کو ایسے کونی ماری، گائے چو لینی۔ مجھ پلاسٹک دی ہونی؟ نہیں، اصلی ددھ والی۔ کیہڑی؟ گجراں دی جیہڑی ہوندی؟ ہاں، گجراں والی۔ تینوں ٹھڈے نہیں مارے؟ نہ، ٹھڈے نہیں مارے۔ سائیں، توں یقین کر، ایہہ جیہڑے جامن دے درخت نہیں ہوندا، ایہدے نالوں میں جامن آرام نال کھلوتے کھلوتے لاہ لینا ساں۔ توں مینوں لگدا چھوٹا ہوندا نا، عالم چنا ساں۔ نہیں یار، میں تینوں کی دساں، میرے کارنامے بڑے مشہور سن۔ کیہڑے، کیہڑے؟ بڑے ای کارنامے سن۔ کیہڑے؟ میں کھلوتے کھلوتے جالے لاہ لینا ساں دیواراں توں۔ صحیح دس۔ ہاں۔ لاہنا کیویں؟ یار، ایہہ انج کر کے لاہ لینا ساں، انج کر کے لاہ لینا ساں۔ قد ای بڑا لما ہوندا سی۔ پھٹے تے کھلو کے؟ نہ، پھٹے تے نہیں یار، اپنے پیراں تے کھلو کے، ایہہ انج۔ توں پیراں تے کھلو ای لینا؟ ہاں، ہاں، کیوں؟ جتھوں پیر شروع ہوندے، اوتھے تے توں مک جانا۔ او میرے پیر اودوں وڈے سن، میں لما ساں 6 فٹ the. اچھا، میں نا بابے آدم دے زمانے دیاں گلاں نہ کر، سچ بول۔ یار، میں سچ ای بول رہیا واں، سچ ای بول رہیا۔ میرا قد 6 فٹ سی، لوکی میرا نام لیندے ڈردے سن کہ آئے گا تے سانوں مار نہ دیوے کتے۔ فیر تیریاں لتاں کیہنے وڈھیاں؟ ہاں، انکم ٹیکس والیاں نے۔ کاہتوں؟ اوہ ودھ گئیاں سن نا۔ پولیو نال؟ ہاں، پولیو نال نہیں۔ کاہدے نال؟ ایہہ میریاں اپنیاں غلطیاں نال۔ کیہڑی ایسی غلطی کیتی توں؟ میں مسیتوں پکھا لاہ لیا۔ چور ساں چور؟ نہیں، کسے دے کہن تے۔ کدے، کدے؟ اپنے دوست دے کہن تے، اوہ چھیدو نہیں جیہدے نال تینوں ملایا سی؟ ہاں، ہاں، ہاں۔ اوہدے کہن تے۔ ہاں۔ فیر؟ چڑی اڈی۔ اڈا۔ اوئے اڈا نہیں، اڈی۔ میں تے کدی اڈی نہیں ویکھی، اڈا ہی ویکھی۔ کاں اڈا۔ اڈا۔ چیل اڈی۔ اڈا۔ او سائیں، اک انگل رکھ توں، دو۔ آ لے۔ اینی دھون چ رکھ۔ توں ایہہ گل اپنے دل چ رکھ۔ چلو، طوطا اڈیا۔ اڈا۔ مینا اڈی۔ اڈا۔ بوٹا اڈیا۔ اڈا۔ بوٹا کتھوں اڈدا نی؟ ایویں نہیں اڈدا؟ اوہنوں کدی کسے سوہنی جیہی کڑی مگر جاندا ویکھیں، ویکھیں کیویں اڈدا۔ بوٹا اڈان پھڑی اے، موٹی جیہی کردی کی دھد۔ اپنے آپ نوں ویکھیا توں، ٹیڈی بکرا؟ ٹیڈی بکرا نہ آکھیں، میں تینوں ڈھڈ ماراں گا ای۔ موٹی جیہی، کھاندی رہندی، کھاندی رہندی، کھا کھا کے پاڑ جائیں گی اک دن۔ میں تینوں مارنا اک رکھ کے۔ ایویں مارنی اے، ڈبل ڈیکر جیہی۔ اپنے آپ نوں ویکھ توں، ادھا زمین دے اندر، ادھا باہر اے توں۔ اچھا، میرا نا کوئی کوالیا واقف نہیں ہے، نہیں تے تینوں میں 150 روپے کلو ویچ دینا سی۔ ہاں۔ ٹرالا جیہا۔ ویچدا۔ ایویں اپنے آپ نہیں ویکھدا۔ غریباں دا سنڈھا۔ سنڈھی جیہی کردی کی دھد جیہی، کھاندی رہے گی، جتھے بہے گی اوتھے ہی بیٹھی رہے گی، ڈب پا دیندی جتھے بہندی۔ تیرے چوں اک پوری نہر نکلدی اے۔ کی قد ویکھ، ویکھیں۔ ایڈا کو ہیگا توں۔ نہ ویکھ، اپنے گھردیاں نوں کہہ آ کے مینوں ویکھو۔ مینوں کوئی لوڑ نہیں ہیگی اپنے گھردیاں نوں کہن دی تینوں ویکھن آ کے۔ ہاں، ویکھن آ کے تے مٹھائی دا ٹوکرا آ کے دین۔ سانوں ضرورت نہیں ہے ٹوکرا تینوں مٹھائی دا دین دی۔ اک دفعہ میں ایہنوں نال لے گیا اپنے نال باہر۔ اچھا۔ اوہ راستے چ نا مداری رچھ نچان ڈیا سی۔ فیر؟ میں مداری نوں پچھیا، "اوئے، رچھ کنے دا لیا ای؟" اوہ ایہنوں ویکھ کے مینوں کہندا، "توں کنے دا لیا ای؟" ویکھ یار، ہر رچھ جیہی کردی کی سنڈھی۔ اچھا، ایہنوں رچھ کہہ کے نا جانوراں نوں ڈاگ نہ لا۔ گینڈی جیہی، صرف کھان دی پتہ اے۔ ایدھروں آ گئی کھاپڑ، کھاپڑ، کھاپڑ۔ کڈا کھائیں گی توں، پاڑ جائیں گی اک دن۔ ٹوٹل گول گپا ہی ٹوٹل۔ گول گپا جیہی۔ کھان دے وچ دماغ ذرا وی نہیں ہے۔ گتاں ویکھ کتنیاں، کھچ کے تینوں دھروڑ کے سٹاں گا ایدھر۔ شکلوں ہی جلاد لگدی۔ Light, camera, action. تم میرے ساتھ ایسا نہیں کر سکتے۔ میں تم سے اتنی محبت کرتی ہوں اور تم ہو کہ بار بار دھوکا دیے جا رہے ہو، دھوکا دیے جا رہے ہو اور اس پاگل کے پیچھے بار بار بھاگتے جا رہے ہو۔ نہیں، نہیں، مزہ نہیں آ رہا۔ کیا میں پھر سے کروں؟ کاش یہ جملہ میرا ہوتا۔ جی؟ جی، کرو، دوبارہ کرو، پھر سے کرو۔ تم میرے ساتھ ایسا نہیں کر سکتے، نہیں کر سکتے۔ میں تم سے سچی محبت کرتی ہوں اور تم ہو کہ بار بار دھوکا دیے جا رہے ہو۔ نہیں، نہیں، جو مزہ میں چاہتا ہوں وہ مزہ نہیں آ رہا۔ تو کیسے آئے گا؟ کاش میں تمہیں بتا سکتا۔ جی؟ میرا کہنے کا مطلب ہے کہ ابھی تمہیں بہت کچھ سیکھنے کی ضرورت ہے۔ ابھی تم بہت کچی ہو، بہت۔ کیا؟ چلو جی، تسیں لوو نا۔ اوئے، بھجیا ڈائریکٹر، پت والا بھوند ہوندا ای، کک والا کوتا ہوندا ای۔ کی کہیا ای؟ ایڈی سوہنی ہیروئن۔ میں کہیا تسیں نا ٹینشن نہ لو، ایہنوں آپاں بھجا دینا۔ میں نا اج توں بعد نا میں فلم the director تے ہیرو وی میں تے ہیروئن تسیں، بجو جیہا بھجا دینا سی۔ سائیں دا ڈائریکٹر نہ ہووے تے۔ او چل ماما۔ او جادو سائیں، ڈائریکٹر توں۔ سائیں کیہنوں کہیا ای؟ تینوں تے آئی۔ کیوں تے آئی؟ توں سائیں آ۔ تیرے نال شو نہ میں۔ اتھا تے فیر۔ بجو جیہا لو۔ سائیں جادو ڈائریکٹر۔ مزہ آ گیا۔ ایسا برا حال کیا نا بوٹے کا کہ مزہ آ گیا۔ بہت اچھا ہو گیا یہ تو۔ ویسے ان کے ساتھ ہونا ایسا ہی چاہیے۔ بلکہ اس سے زیادہ برا حال ہونا چاہیے۔ میرے بس میں ہو تو میں کر بھی دوں، لیکن ابھی کچھ کام بھی تو کرنا ہے۔ اچھا۔ ساری چاپ ماری یار۔ آئے اوئے۔ او میں کہیا، تسیں اگر ایڈے ہی وڈے ایکٹر ہو تے سانوں وی کچھ کر کے وکھاؤ۔ کیا کر کے دکھاؤں؟ او میرا مطلب کہ سانوں کوئی ایکٹ کر کے وکھاؤ، کوئی ڈائیلاگ بول کے دکھاؤ۔ چلو پھر بتاؤ تمہیں۔ ایک چٹکی سندور کی قیمت تم کیا جانو کمل بابو؟ 2 روپے ہوندی۔ نہیں سائیں، ہائے اوئے ویکھ، او ویکھ کڈی سوہنی پریتی زنٹا۔ مینوں نا ایشوریا رائے لگدی۔ او مینوں تے کٹرینا کیف لگدی او۔ مینوں نا بڑی وڈی ہیروئن لگدی۔ کیہڑی؟ رمیش پوری۔ اوئے اوہ تے بھائی اے، اوہ تے کڈی سوہنی، والا گگلو ماں تکلے جاوے، ہائے، ہائے، ہائے۔ بڑی وڈی ہیروئن نی۔ آہو۔ بھلا نام ہی بھلا کون ای؟ کیہڑا؟ رمیش پوری۔ اوئے اوہ بندہ ای، اچھا۔ اوہ کڑی کڈی سوہنی پوپٹ جیہی کڑی۔ ہائے میں ککلے جاواں۔ مینوں نا، ہاں۔ کترینا کیف لگدی۔ اوہ نہیں، حنیفہ نیش نہیں۔ کترینہ کیف۔ میں تینوں دساں، ایہہ کیہدے ورگی لگدی؟ کیہدے ورگی لگدی؟ دساں؟ دس۔ مہک ملک۔ او چپ۔ اے پوپٹ، ایہہ گول گپا، گول گپا۔ دل کردا ایہنوں انج کر کے کھا جاواں۔ ساری کیسی ہے فیر؟ ہولی گل ہوئی ہے۔ ہے نا پوپٹ پیس۔ پوپٹ دی پوپٹ۔ چولا، چولا ہیروئن، اے تیرے بھرا دے نال ایکٹ کرے، کڈا مزہ آوے یار۔ کتے ساری دے نال ایکٹ کرے نا، فیر ویکھیں مزے آندے۔ اے میری ہیروئن۔ نہیں، نہیں، نہیں۔ میں تیرا گرل فرینڈ، توں میری بوائے فرینڈ نا۔ او نہیں، او نہیں پٹا۔ میں تیرا گرل فرینڈ نہیں، کی کہندے نیں؟ میں تیری گرل فرینڈ، توں من گئی، من گئی۔ من گئی۔ پڑھ لو سین، کیا کر رہے ہو؟ میرا منہ دیکھ رہے ہو؟ جلدی کرو۔ اچھا جی۔ سویٹی، ایہہ تے بابا گرم لگدے نیں۔ بہت ہی گرم ہے۔ یار، زیادہ گرم نیں نا، منہ نوں سیک پے گیا۔ سویٹی، چلو ادھر آؤ۔ او تینوں کی ہویا؟ توں کیوں ڈر رہیا ایں؟ او ڈردا کون اے؟ I am shooter. اچھا جی۔ او پاسپورٹر۔ او سکوٹر نہیں بھا جی۔ او جو وی اے بھا جی، کبوتر، چل اوتھے۔ بھا جی، میں اوتھے بیٹھا برا لگ رہیا سی؟ نہیں، ہن جیہڑا اوتھے نال بیٹھا نا، اوہ مینوں برا لگن ڈیا۔ ایتھے کیہڑیاں تیریاں سیلفیاں بنن ڈئیاں؟ اوتھے بٹھا لیا۔ بھا جی، بڑا وڈا ہیرو جے۔ ایہہ؟ ہاں۔ ایہہ جیہڑا فلماں دا ہیرو ہوندا اے، کنے کو پیسے لیندا؟ بڑے پیسے لیندا جے۔ ایہدے کول بڑے پیسے ہوندے تے وال نہ کٹاندا۔ آپ کی جلدی کی وجہ سے میں نہا کے نہیں آیا۔ جلدی کرو تیار اسے۔ ہاں، وہ لگ بھی رہا ہے۔ کافی دیر توں لگدا نہیں نہاتا۔ نہا وی لئے گا، تھلیوں کیہڑا شاہ رخ خان نکل آؤنا۔ کوئی نہ، بھاویں جنا مرضی دھوو، رہندا تے کالا ہی اے۔ ہاں۔ ہو گیا ریڈی سین؟ جی سر، آلموسٹ ریڈی۔ چلو پھر ایک ریہرسل کر کے دکھاؤ مجھے۔ سر، تھوڑی سچویشن اب بتا دیں ہمیں۔ آپ یہاں پہ کھڑے ہوئے ہو، لڑکی یہاں سے دوڑتی ہوئی آئے گی، آپ کے ہاتھ میں دے گی ہاتھ اور گلے لگنا بس۔ گلے کیوں لگے گی بھائی؟ کیوں لگے گی؟ کیہدی جرأت اے گلے لاوے؟ ہاں، ایتھے کون لا سکدا گلے؟ دسو مینوں۔ بوٹا جی، یہ تو سین ہے۔ یہ کن لوگوں کو بٹھایا ہوا ہے؟ میرے پاس ٹائم نہیں ہے، آپ کو پتا ہے میری پوری شفٹ لیٹ ہو رہی ہے۔ یار، یہ لائیو چل رہا ہے یار، کیا کر رہے ہو؟ اوہناں نوں جلدی ہونی اے۔ لائیو چل رہا ہے یار۔ اوہناں نوں جلدی ہونی اے یار، تسی۔ بھکھ لگی اے۔ اصیل ککڑ کھا لا فیر، بھکھ لگی اے، لمیاں لتاں والا ککڑ کھا لا۔ یار، چپ کر جاؤ، کیا ہو گیا آپ لوگوں کو؟ میں اصیل ککڑ دی گل کیتی، کالے بکرے دی نہیں کیتی، تے تہانوں کاہدا غصہ لگن ڈیا؟ یار، سین شروع ہونے لگا ہے۔ بوٹا۔ چلو، آؤ یہاں پہ۔ آپ ادھر سے آئیں گے نا؟ ایہہ کتھے کھڑے نیں؟ ایتھے کھڑے نیں۔ ایتھے نہ کھلارنا، میں دشمندار بندہ، میرے کول نہ کھلاریں۔ کسے پاسیوں وی گولی آ سکدی، میں تینوں دساں۔ یار، یہ کیا ہے؟ میں نے آپ کو پہلے کہا تھا یار، مجھ سے ایسے کام نہیں ہوگا۔ یہ کون لوگ بٹھائے ہیں تم نے؟ کڈا لما یار۔ ایہہ تھوڑا جیہا ہور لما ہوندا، میں پکھا چلانا، ایہدی دھون اے جانی سی۔ سر، میں نے آپ کو پہلے کہا تھا، میں شوٹنگ چھوڑ کے جا رہا ہوں۔ اور یہ کیا بندہ بٹھایا ہوا ہے؟ تب سے مطلب کہ عجیب باتیں کری جا رہے ہیں یہاں پہ۔ میں پچھوں کڑی لگدی، اوہدی وڈی بھین۔ یہ سن رہے ہیں آپ؟ سن رہے ہیں؟ جڈیاں لمیاں لتاں ایہدیاں نا، لتاں وڈھ کے پوڑی بندی۔ گھوڑا پوڑی۔ سر، مجھ سے اور برداشت نہیں ہو رہا۔ میں اس لوکیشن پہ شوٹ نہیں کروں گا۔ آئندہ سے آپ نے مجھے کال نہیں کرنی۔